ناظرین، میں ہادی شیرازی، تسی ویکھدے پئے ہو جناب پنجابی پوائنٹ۔ تے جناب، میری ہر دفعہ اک گزارش ہوندی اے، میرے چینل نوں، جیہڑے ویڈیو ویکھدے ہو، سبسکرائب وی کیتا کرو، ہر ویڈیو نوں اگے شیئر وی کیتا کرو تے لائک ضرور دتا کرو۔ کمنٹس تے چلو نہ کیتا کرو، لیکن لائک ضرور کیتا کرو۔ تے بھائی جان، میں اس وقت موجود ہاں جناب ماڈل ٹاؤن دے وچ، ماڈل ٹاؤن لاہور دے وچ، کیونکہ ایہہ علاقہ جیہڑا ہے، ایہہ 1ATK چ بولیا جاندا۔ تے اس علاقے دے وچ جناب سیکرٹریٹ ہے نون لیگ دا، نواز شریف نون لیگ جیہڑی ہے نا، انہاں دا سیکرٹریٹ ہے ایتھے۔ تے ایتھے جناب تھوڑی دیر بعد جناب کانفرنس احسن اقبال دی شروع ہونی ہے۔ میڈیا سارا پہنچ چکا ہے۔ تے میں جناب نوں جیہڑی گل کرنا چاہنا، اک تاں جناب دھند توں آپ ویکھ لو، دھند شروع ہو رہی ہے۔ تے اجے تک میرے خیال ہے 5:30 نہیں ہوئے تے دھند شروع ہو گئی ہے۔ تے کھلے علاقے تے ہور زیادہ ہوئے گی۔ جناب، ایہہ انہاں دے سارے فلیکساں وغیرہ لگیاں ہوئیاں نیں۔ جناب، میں تہانوں وکھا سکنا، نواز شریف ہو گیا، نال شہباز شریف ہو گیا، حمزہ شریف ہو گیا، حمزہ شہباز ہو گیا، مریم نواز، نال جناب ایہہ کھوکھر صاحب نیں جناب، ملک سیف الملوک کھوکھر ہو گیا، نال ہے جی خواجہ عمران نذیر ہو گیا، نال جناب ہو گیا ہے ملک سیف الملوک کھوکھر جیہڑا جی، اس توں بعد سید حشمت علی ہو گیا۔ ایہہ انہاں دا جناب سیکرٹریٹ ہے نون لیگ دا۔ تے ایہہ تے میں تھوڑا جیہا میں اندر تہانوں وزٹ کراواں گا سیکرٹریٹ دا۔ تے ایہہ سارا میڈیا جناب ایتھے لگا ہویا اس وقت، میڈیا موجود ہے ایتھے جناب۔ اوہ سامنے فلیکساں لگیاں نیں جناب، اوہ نون لیگ دیاں، میاں نواز شریف تے میاں شہباز شریف۔ ایہہ سارا میڈیا جناب اس وقت ایتھے موجود ہے۔ تے میں تہانوں وکھانا جناب انہاں دا مین گیٹ۔ اندر تاں جا سکنے آں، لیکن میں جانا نہیں چاہندا، کیونکہ اگلی گل تسی آپ سمجھ سکدے ہو کیونکہ میں کیوں نہیں جانا چاہندا، کیونکہ جیہڑی چیز دل نوں اچھی نہیں نا لگدی، تے اوہدے کھادیاں وی کچھ نہیں ہوندا، اوہدے ویکھیاں وی کچھ نہیں ہوندا۔ فیر ایہدا مقصد تسی آپ سمجھ سکدے ہو، سمجھدار ہو۔ تے اس وقت صرف ایہہ اتھوں تک ہی ہے ہن حالات ہن، باقی اگے نظام جیہڑا نا انہاں دا کوئی نہیں۔ حلقے تے نہیں جا رہے، ووٹ تے میرا خیال انہاں نوں پورے ملنے تے نہیں ہن۔ باقی ایہہ فلیکساں ہی فلیکساں لگیاں ہوئیاں نیں جناب، تسی چیک کر تو۔ ایہہ جناب والا حشمت صاحب، نذیر صاحب، حمزہ شہباز، نواز شریف، مریم نواز، ساریاں دی فلیکساں لگیاں ہوئیاں، موجود نیں۔ ایہہ انہاں دا جی گیٹ ہے، مین گیٹ ہے 1ATH دا۔ ماڈل ٹاؤن 1ATH دا سیکرٹریٹ انہاں دا ہے جی، نون لیگ دا۔ ایہہ انہاں دا جناب والا میں تہانوں وکھا رہیا ایتھے۔ ایہہ ساری انہاں دی سیکورٹی لگی ہوئی اندر، باہر وی لوک لگے ہوئے نیں، تہانوں وکھا سکنا میں۔ تے باقی تسی آپ سمجھدار ہو، الیکشن اگے سر تے آ گئے نیں۔ اج ہو گئی ہے جناب 27 تاریخ، 4 دن ایہدے رہ گئے نیں تے 1 مہینہ 4 دن ایہہ ہو گئے تے 1 مہینہ 12-13 دن بعد الیکشن ہے جناب۔ الیکشن بڑا دھڑلے والا ہے، اس دفعہ مقابلہ بڑا تیز ہے۔ مقابلہ جیہڑا ہے جی اوہ زیادہ، جیہڑا ہے جی اوہ نون لیگ دے جیہڑے لوک ہن انہاں دا، PTI دا، پیپلز پارٹی دا، مین تن جماعتاں نیں، انہاں دا زیادہ مقابلہ ہے۔ تے ایہہ جناب نال اک پارک ہے، ایہہ میں تہانوں وکھاونا چاہنا جناب۔ ایہہ پارک ہے جیہڑا، ایہہ سرکاری پارک ہے تے ایتھے جناب انہاں نوں سہولت ملی ہوئی ہے، کیونکہ ایتھے سارا میڈیا، پارکنگ شارکنگ ساری جیہڑی انہاں دی ایتھے ہی ہوندی ہے۔ وچ تسی آپ ویکھ سکدے ہو جناب، سیکورٹی وی سرکاری نال ملی ہوئی ہے۔ ایہہ جناب سارا میڈیا لگا ہویا ایتھے۔ اوہ سامنے ویکھو جی، سارا میڈیا ہی میڈیا۔ کانفرنس بس تھوڑی دیر بعد کانفرنس شروع ہو جانی ہے۔ تے جناب مقابلہ جیہڑا زیادہ ہے اوہ جناب اس ٹائم جیہڑی PTI ویسے سٹرانگ ہے۔ PTI دے جیہڑے لوک ہن اوہ، اجنبی وی بندہ اگر کھڑا ہو جائے گا تے اوہ وی الیکشن جت جائے گا، اگر صحیح الیکشن ہوون تاں۔ تے جو اگر دوسرا کم ہووے تے فیر تاں تسی آپ ویکھ رہے ہو، سمجھدار لوک ہو، تسی ویکھدے ہو باہر کی ہو رہیا، کی نظام چل رہیا۔ PTI تے ظلم، تشدد، بربریت ہو رہی ہے جناب، ہر طرف پکڑ دھکڑ جاری ہے۔ باقی اللہ تعالیٰ بہتر کرن والا ہے، ہمیشہ اللہ تعالیٰ سچ تے حق دا ساتھ دیندا ہے۔ ساڈا تے ایمان ہے، کیونکہ سپر پاور میرا اللہ ہے، صرف اللہ ہے، وحدہ لا شریک ہے، اس توں علاوہ کوئی سپر پاور نہیں۔ تے ساڈا گل کرن دا مقصد ہے، سارے سیاسیاں نوں جناب میدان وچ آونا چاہیدا ہے، اک دوسرے دا مقابلہ کرنا چاہیدا ہے تے صحیح کرنا چاہیدا ہے۔ تے اس توں علاوہ ذلت، عزت اللہ دی ذات دین والی ہے۔ نہ کوئی بندہ کسے نوں ذلیل کر سکدا اے تے نہ کسے نوں عزت دے سکدا اے۔ تذل من تشاء و تعز من تشاء۔ اللہ تعالیٰ ذلت وی دیندا اے تے عزت وی دیندا اے۔ باقی حالات واقعات تہاڈے سامنے نیں۔ اتنا ہون دے باوجود فیر جیہڑی عزت اے نا، اوہ جیہنوں اللہ نے دتی، اوہ تسی آپ سمجھدار او، سمجھ سکدے او، جس دا ناں لینا وی جرم اے جناب اس ٹائم۔ اگر اوہدا ناں لو گے تے تسی پکڑے جاؤ گے۔ ایہہ جناب 180H دا مین گیٹ اے سیکرٹریٹ دا۔ ایہہ سارا میڈیا اے، رستہ ہوندا ادھروں باہروں، فیروزپور روڈ آلی سائیڈ توں۔ تے جناب میری گزارش ہوندی اے، میری ویڈیو نوں جناب لازماً جیہڑا نا لائک کیتا کرو تے اگے شیئر وی کیتا کرو تے چینل نوں سبسکرائب کیتا کرو۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔